حضرت بلال، کیا کیا ہستی ہے، کیا عشق ہے، کیا مستی ہے۔ حضرت بلال کا آخری وقت آیا، اسرائیل نے دہلیز پہ قدم ٹکایا۔ حضرت بلال پہلے رو رہے تھے، موت کا قاصد جب سامنے آیا بلال نے سمجھ گئے ہن موت والا یار آیا۔ اٹھ کے بیٹھ کے نعرہ لگایا، واہ تربا واہ تربا، او خوشی دا ویلا آیا جے، یار قاصد بھجوایا جے، ویلا ملن دا آیا جے۔ تسی کی سمجھ دے ہو میلے نو؟ تسی سمجھ دے ہو جلیبیاں کھان نو میلہ آدن، قتلم میں کھان نو میلہ آدن۔ وہ میلہ میل دا نائے، بندہ یار نال ملے، سونے پروردگار نال ملے، یا نبیاں دے سردار نال ملے۔ اس واسطے انہوں میلہ آدن۔ اساں سمجھ دیں ڈھول وجاون دا نا میلہ، قتل میں کھان دا نا میلہ، تے اور مکھانے کھان دا نا میلہ۔ نیرے پیٹ دے میلے منائی رکھ دے، پیٹو نیرے یا جلیبیاں کھا کے میلے منا دینے، برفیاں کھا کے میلے منا دینے، حالانکہ اے میلہ ہے ہی نہیں۔ میلہ کنو آدن؟ اٹھ فریدہ ستیا تے میلہ ویکھن جا، او شاید کوئی بخشیا مل جاوی تے توں بھی بخشیا جا۔ اے آج میلہ جے، آج کیے؟ آج حضرت صوفی محمود سیندہ میلہ جے۔ اے میلے تے آئیاں تے میلے دا مانا کیے، اٹھ فریدہ ستیا تے میلہ ویکھن جا، شاید کوئی بخشیا مل جاوی تے توں ہی بخشیا جا۔ ہائے ہائے، یہ مطلب ہے تو سمجھ آ رہی ہے؟ اللہ اکبر۔ حضرت بلال، کیا کیا کمال ہستی، اسرائیل سامنے تے بلال نعرے کی، واہ تربا رانجھن میرا۔ ان ترجمے دے میں پھر فریدیاں آلے کرنے نا، رانجھن میرا میں گھر آیا، مولا مارتے میچا وسایا۔ چلو پنجابی چاکھ لیندے ہیں، سکے باغ ہوئے مڑ ساوے، سکے باغ ہوئے مڑ ساوے، تے آوڑیا وچ مالی، بنے چمن وچ رنگ ہزاراں، تے پھول کڈے ہر ڈالی، کیونکہ آوڑیا وچ اسرائیل آیا۔ حضور سیدنا بلال رضی اللہ عنہ نے نعرہ، ترب آدن خوشی مسرت، واہ تربا، او خوشی دا ویلا آیا۔ تے جدوں بلال موت دے ویلے نعرہ لایا تے جیڑے اجڑ دے پیسان انہاں ہاتھ کلائیے چھپایا، بیوی نے ہاتھ یہاں ڈالا، کہا ہمارا سین اجڑ رہا ہے، تو نبی کریم کا نور جا رہا ہے دور۔ ہم سمجھ گئے موت کا وقت قریب آ گیا، اور تو خوشی کے نعرے لگاتا ہے، یہ خوشی کا ویلا نہیں، ہم اجڑ گئے۔ ذرا جس بی بی دا سہاگ پیا جاندہ ہوئے، او خوشی دے نعرے لائے گی یا رو رو حال ونجائے گی؟ تے بی بی پھڑیا حضرت بلال دیاں کلائیاں نو تے آکھے، واہ
حزنا واہ حزنا، تسی ٹر جاؤ گے پھر کون آئے گا، کیونکہ تو بیلی تے سب جگ بیلی تے نہ بیلی وی بیلی، سجنا باج محمد بخشا تے سنجی پئیے حویلی۔ اکو وقت وچ دو متضاد نعرے، خامد آکھے واہ خوشی دا ویلا آیا، بیوی رو رو کے آکھے ہائے غماں نے گھیرا پایا، ہائے غماں نے۔ جیم جوڑ ہاتھ دعا منگو، شالا کال نہ پووے بیلیاں دا، میلے ویس پھراں وچ جنگلاں دے، سونے سائیں باجھو رنگ تیلیاں دا، نہ ہار بھاوے نہ سنگار بھاوے، نہ بھاوے سنگ سہیلیاں دا، مجروح شاجت یار نہیں، چل ویکھو حال حویلیاں دا۔ اللہ اللہ سلامت رکھے۔ اب ذرا سوچیں، اب بی بی کہے ہائے رول گئے تے خامند آکھے اوہ دروازے یار دے کھول گئے، او رووے او ہسے، دوواں دا الگ الگ نعرہ، تے حضرت بلال نے بیوی دا بازو پھڑ کے فرمایا بھلیے لوگ کے کیوں ہائے ہائے دے نعرے مار دیئے، کیوں دکھ دکھ پئی پکار دیئے، کیوں غماں دیاں بولیاں بول دیئے، کیوں دکھ دیاں گٹھڑیاں کھول دیئے، کیوں غماں دیاں بولیاں بول دیئے۔ انہیں آکھیا تو نبی دا نور، تو ٹر جائیں گا دور، اساں ہو جاواں گے مجبور، سانو نہ روک سانو رون دے، تو ٹر جانا تو تو سا رس وجنا اسا بس وجنا، تو سا ٹر جانا اسا رون دیاں رہنا، سانو رون دے۔ اللہ اکبر۔ بلال نے آکھیا تو سچا رون دیئے، کیونکہ تینوں پتہ ہے بلال جا رہے آئے، لیکن میں تو بھی پوچھ میں کیوں خوشی دے نعرے لا رہے ہیں۔ ہن سنو جتنیاں اسماء الرجال دیاں کتاباں، عالمہ کولو جاہل کولو نہیں پوچھنا، کوئی عالم کسے مسلک دا پابندی نہیں، کھولو کتاباں میں لکھیا بلال نے آکھیا غدن القل احبتا محمدن و حزبہ، بس وچ پردہ اڑے آئی تے پیچھے کون کھلوئی آئی، فرمایا پردہ جدوں اسرائیل اٹھاوے گا، ہاتھ سینے تے موت دا پاوے گا، میری روح نو کھچ کے لے جاوے گا، اگے مدنی محمد آوے گا۔ غدن القل احبت محمدن و حزبہ، اگو سونا کرم کماوے گا، سانو پھڑ کے گل نال لاوے گا، تے کلا سہی نہیں آوے گا، کلا سونا نہیں آوے گا، و حزبہ پوری جماعت صحابہ دی لے کے
آوے گا، ابو بکر آوے گا، عمر آوے گا، عثمان میری جان آوے گا، علی جنت دی کلی آوے گا، میرا یار عبد الرحمن آوے گا، میرا یار سلمان آوے گا، او پوری جماعت آئے گی، او پوری برات آئے گی، تے اسی ونے بڑھ کے جاواں گے، اسی لاڑا بڑھ کے جاواں گے، اسی گھوٹ بڑھ کے جاواں گے۔ ہون تینوں سمجھ آئے گی بلے شاہ کی یاد ہے، بلے شاہ اسا مرنا نا۔ کچھ سمجھ وچ آیا ہے؟ اسا انج جانا ہے، اسا انج جانا ہے۔ ادو او حدیث بھی لے آؤ، اللہ سونے نے فرمایا 500 فرشتہ نال گھلیا، ہر فرشتے دے ہاتھ وچ جنت دا پھلاں دا گل دستا۔ ایک گل دستے مردیاں نو دیوی دینی یا جیوندیاں نو؟ میں صدقے توڑے سمجھن، یہ جنہ پھیٹے پائے نے انہاں نامرادہ نو سمجھ ہی نہیں آئے نے۔ ایک گل دستے میں نو دسو جیڑا مر پیا انہوں گل دستے دین دا فائدہ کی، وہ مریاں نو بھی گل دستے دیوی دین، یہ جیوندیاں نو دیوی دین، پھول دیوی دین، تے پھر نالے 500 فرشتہ، تے ہر فرشتہ آدھا ہے اے ساڑی طرفوں جناب نو اے خوشخبری، جودہ آدھا ہے اے خوشخبری، تریجہ آدھا ہے اے خوشخبری، تے 500 مبارکاں چنگی موت ہے، 500 گل دستے، 500 مبارکاں، اور سب تو بڑا کمال اے کہ آمنہ دا لال کھلوتا ہے، ہونے آوے تے بینوں ان تُسی اے 80 تے ہو رہے ہیں خوش عرس دی گالتے، تے اتھے ایک بندہ او بھی ہے جڑا پٹ دا پہ ہے۔ احادیث پاک وچ آندہ ہے کہ جدو شیطان ویخ دے کہ میں ساری عمر زور لایا کہ آخری ویلے نہ کلمہ پڑھن دیوانگا نہ یار دے ویڑے وڑھن دیوانگا، میں انہوں خیر آلے پاسے قدم رکھن نہیں دینا، پر میں رول گیا او دی تے موت دی چاہت سا گئی، تے شیطان چوک کے دوویں ہاتھ رکھ دائے سر تے مٹیاں پاندائے، تے اتھے آدھا آئے میں برباد ہویا، شیطان برباد ہویا، مومن آباد ہویا۔ تے جدوں بھی او شیطان دی بربادی دا دن آنا ہے، تے جان آلے دا حضور نال اللہ سونے دے جلوے نال ملاقات دا دن آنا ہے، اساں اس دن نو عرس منانا ہے۔ نہیں سمجھ آئی؟ ہن میں نو دسو اے دن رون دا دن ہے یا خوش ہون دا دن ہے؟ اوے جدوں یار ساڑا دولا بنیا، تے اے دولا نہیں کہ نمی دے نو دہاڑے، اے دولا نہیں پکا دولا۔ اسی لیے قرآن پاک کی جو آیت میں نے پڑھی، بندہ جب ادھر کی تیاری کرتا ہے بس اللہ کی رحمت ہو، اللہ فرماتا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی۔ ان حدیثاں بھی ملا، قرآن بھی ملا، پھر نتیجہ پا یا ایتھا النفس المطمئنہ۔ حضرت امام فخر الدین رازی فرماتے ہیں بس آخری ویلہ آیا، رب اسرائیل کو بھجوایا اور ساتھ اس کے ذمے بھی لگایا، ہاتھ نہ لامی، ہاتھ تا انہوں گریبان تو پھڑنا ہے جیڑا زد کرے میں نہیں جانا، پولیس آدھن تو کیویں جانا کیویں نہیں، پھر پھڑ لیندن، جیڑا آکھے تو فکر نہ کر اسی آئے، انہوں کی پڑھنا۔ فرمایا تو بس میرے حسن دی جھلک وکھاویں،
پھر تماشا تکی آکھی ایتھا النفس المطمئنہ، او مطمئن جان ارجعی، یہ دا معنی جان دیو، ارجعی او پردیسیا چھڑ پردیس، لوٹ کے آ جا اپنے دیس۔ اے پردیس ہے، اے کیے اے پردیس ہے جتھے تسی تے میں بیٹھے ہاں، دیس کوئی ہو رے، وطن ساڈا کوئی ہو رے، اساں جانا کدے کیوں ہو رے، اتھے پکے ساڈے ڈیرے نے، اتھے خالی پھیرے نے، اتھے خالی اے مسافر آلے پھیرے نے، اتھے کون رہندا ہے؟ حضرت خواجہ فرید دین کت لیلا کت مجنوں کت سونی مہوال، کت رانجھن کت کھیڑے کت او ہیر سیال، چار دیہاڑے چیتر دے تے کڈے بکر وال۔ ہائے ہائے پنجابی چاہتے ہیں پینگاں پینگاں بہت ہلارے چڑیاں، پینگاں بہت ہلارے چڑیاں، آخر ترٹ زمین پر جھڑیاں، کڑیاں پھر نہ مڑیاں پیکے تے ساوریاں چھک کھڑیاں۔ اے تسی بھی کڑیاں تے اسی بھی کڑیاں، او پیکے نہیں سمجھ آئی، جدوں لے گئے پیکے پھر بھول جا میکے۔ موتی قد ملے مڑ سپاں تے ونج پے وچ لڑیاں تے ڈگیاں پھلیاں خاکوں رلیاں، پھر رکھی قد چڑیاں۔ اے پکا صوفیاں دا ڈیرہ ہے تے تقریر اسی صوفیاں علی کرنی ہے۔ تے جدوں حضرت بلال نے آکھیا بیوی نو تو رو نہیں، تو بھی رال کے نعرے لا، آ میرے نال جشن منا، کیونکہ ہونے آنگے میرے مصطفیٰ تے نال آنگے صدیق با صفا تے نال ہونگے علی المرتضی، تے جدوں انہاں میں نو گل نال لانا ہے، میں موت دے دن جشن منانا ہے۔ غلام فریدہ لکھ عید منے ساں، جداں وچھڑے مل سن ماہی۔ پتہ نہیں تو انہوں سمجھ آئی کہ نہیں آئی؟ غلام فریدہ ہائے جے موت دے نتیجے وچ مدینے آلا گل نال چل آوے تے پھر بندہ اس موت نو سینے نال لاوے تے آکھے اللہ کرے اے موت موڑ موڑ آوے۔ اس کو موت کہتے ہیں یا رب تو بار بار آئے، ایدہ نائی اگر موت ہے تے مولائی نو مڑ گھلی پھر گھلی، کیونکہ اے آندھی ہے تے مدینے آلہ آندہ ہے۔ اے موت نہیں اے عید ہے، کیے اے موت نہیں اے عید ہے، کیونکہ جدوں ہوندی یار دی دید ہے ادوں ہوندی